اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین روایات وچ ملدا ہے جلے قیامت دا روز ہوسی اللہ رب العزت صاحب ایمان لوگاں دے وچوں ایک صاحب ایمان کو اپنی بارگاہ وچ حقل مرے سی الامان جلے او بندہ اللہ دی بارگاہ وچ اکیلا آسی تا رب اندے تے پہلا سوال کرے سی او میرا صاحب ایمان بندہ میں مالک تیرے تے سوال کرنا اے دسا میں اللہ تے کو نعمتاں اس واسطے عطا کیتیاں ہیں کہ تو اللہ دیاں نعمتاں کو گناہ دے وچ استعمال کر اندی معصیت دے وچ استعمال کر۔ تو میں ایتھے رک کے ایک ضرور جملہ آکھساں جوانو اے جوانی اللہ دے طرفوں بہت بڑی نعمت ہے۔ این جوانی کو اللہ دے شکر وچ استعمال کرو، اللہ دی عبادت وچ استعمال کرو، اپنی آخرت دی منازل دی بلندی حاصل کرنے وچ استعمال کرو۔ اس اللہ دی دتی ہوئی طاقت کو کہیں غریب کہیں مسکین اور کہیں مسافر دی عزت کو پامال کرنے استعمال نہ کرو، کیونکہ ایک ایسا نہیں آونا ہے اللہ رب العزت دی بارگاہ دے وچ باز پرسونی ہے۔ بت خدا فرمیسی میرا بندہ تے کو ایمان دی دولت عطا فرمائیم، میرا بندہ تیرا حق یہ کچھ بندا میں نعمتاں بدھیندا گیاں تو میری نافرمانی بدھیندا گئے، میں تیری عزت بدھیندا گیاں تو اللہ کو پوشت زیادہ دکھاون پائے گئے۔ بس جڑے بندہ پورے عالم معاشر دے سامنے اپنے رب دے انہاں سوالاں دا جواب نہ دے سنگسی مومنین مسلمین او اپنا سر شرم دی وجہ تو جھکا دے سی، اللہ رب العزت اس دے اس شرم اس حیا دی وجہ تو اپنی رحمت دے ذریعے اپنے بندے کو پکرے سی، آواز آسی میرا بندہ جیلے تو گناہ کریں دا میں اللہ کو علم آئی تو شیطان دے چنگل وچ پھس گئے، شیطان نے تے کو اپنے مالک و خالق اللہ دے رستے تو ہٹاون دی کوشش دے وچ کامیابی حاصل کر گئی دی۔ میرا بندہ اپنے سر کو بلند کر، میں خدا نہیں چاہتا جو میرا صاحب ایمان بندہ آج معاشر دے مجمع دے وچ شرمندہ ہوئے، بلکہ رب چاہتا ہے آج اپنا سر بلند کر، میں خدا نے تیرے گناہوں کو معاف فرمائے اور میری جنت تیری منتظر ہے۔ اللہ رب العزت رب دے نال محبت کرن اور اس دے دین کو سمجھن دی توفیق عطا فرمائے۔ والحمدللہ رب العالمین۔